بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، دنیا دے ہر سماج تے ہر قوم دی اپنی وکھری شناخت ہوندی اے۔ ایہہ شناخت برقرار رہوے تے قوماں زندہ اخوان دا حق رکھدیاں نیں۔ جے کر ایہہ شناخت مٹنی شروع ہو جائے تے تاریخ دے ورقیاں وچوں قوماں دا ذکر وی مدم ہونا شروع ہو جاندا اے۔ ساڈے دیس پنجاب نال دشمن نے بڑا ترو کیتا اے۔ پچھلے 1000 ورھے توں ساڈی شناخت مٹان دی جیہڑی کوشش کیتی گئی، اوہدے وچ جتھے بیگانے ملکوں حملہ آور ہو کے آؤن والے شامل سن، اوتھے ہی ساڈی قوم دے غداراں وی پورا پورا حصہ پایا۔ پنجابی بولی، جیہڑی ہزاراں ورھے پرانی رہتل دی وارث اے، اس بولی دے خلاف پہلی سازش اوسے دن شروع ہو گئی سی، جد ایتھے حملہ آور ہون والے حاکماں دے نال نال اپنے کلچر نوں وی مسلط کرنا شروع کرتا۔ فیر ویلا لنگھدا گیا تے سانوں حکمراناں تے اوہناں دے خصیہ برداراں ایہہ دسن دی کوشش کیتی کہ بھئی، فارسی، عربی تے انگریزی اوہ بولیاں نیں جنہاں دا تاریخی پچھوکڑ اچا ہون دے نال نال ترقی دے بوہے دی کنجی وی ایہناں کول ای اے۔ پہلوں سانوں فارسی دے پچھے لایا گیا تے ایہہ سمجھان دی کوشش کیتی گئی کہ بھئی، جو علم فارسی وچ تخلیق ہویا اے، اوہدی مثال کسے ہور بولی چ نہیں لبھدی۔ حالانکہ فارسی نوں سرکار دی بولی بنان دی وڈی وجہ ایہہ سی کہ ایتھے جیہڑے قابض حملہ آور حاکم ہوئے سن، ایہہ اوہناں دی بولی تے دربار وچ گل بات لئی استعمال ہوندی سی۔ اسیں پنجابیاں اپنی بولی تے نہ چھڈی، پر لکھت پڑھت دا کم فارسی راہیں کرن لگ پئے۔ اس دے باوجود فارسی سرکار دربار دی بولی سی، روزگار وی ایہدے نال جڑیا ہویا سی۔ پنجابی بولی نے اپنی شناخت برقرار رکھی۔ اپنا اوہ علمی سرمایہ جیہڑا دانش تے فکر دی علامت سی، اوہنوں اگانہہ ودھایا۔ بابا فرید جی توں لے کے اج دے نوجوان شاعراں تیکر ہر زمانے وچ پنجابی بولی نے اوکڑاں دا مقابلہ کر کے اپنی علمی وراثت نوں زندہ رکھیا۔ خاص کر جدوں انگریز قابض ہویا تے اوہنے پنجابی بولی کہلوان والیاں کتاباں، جیہڑیاں شاید ابتدائی علمی نصاب وی سن، اوہناں نوں زبردستی ضبط کرن دا سلسلہ شروع کرتا۔ بعض مورخ دسدے نیں کہ جیہڑا انگریز سرکار نوں پنجابی بولی دا قاعدہ جمع کراندا، سرکار اوہنوں سرکاری خزانے وچوں رقم ادا کردی۔ انگریز سرکار دے دور وچ پنجابی بولی اتے اس کر کے وی روکاں لائیاں گئیاں کہ اس بولی وچ تخلیق ہون والا ادب مزاحمت کاراں نوں حوصلہ دیندا سی، جیہڑی جرأت دا روپ دھار کے انگریزی چھاؤنیاں تے سپاہیاں لئی موت دا سنیہا ہو جاندی سی۔ انگریز جنی دیر وی ایتھے حاکم رہیا، اوہنے پنجابیاں نوں بولی تے اپنی ریت توں دور رکھن دی کوشش کیتی۔ پنجابیاں نوں قوماں تے نسلاں وچ ونڈ کے ذات پات دا اجیہا کلچر متعارف کروایا، جیہنے قوماں نوں متحد رکھن دی تھاویں اک دوجے نال مخاصمت دا اجیہا جذبہ دتا، جیہڑا سانوں اج وی نکھیڑی کھلوتا اے۔ انگریز دور نے پنجابی بولی اتے جیہڑا سب توں وڈا ظلم کیتا، اوہ سکھ تے مسلم دی تقسیم سی۔ نفرت دا اجیہا بی جیہنے ایہہ تاثر دتا کہ جیویں پنجابی بولی سکھاں دی دھرمی لوڑ اے، ایہہ بولی انج ای مقدس اے جیویں مسلمان لئی عربی۔ حالانکہ حقیقت اس توں بالکل الٹ سی۔ پنجابی سکھاں دی مذہبی بولی ضرور سی، پر سچی گل ایہہ ہے کہ پنجاب وچ اسلام وی اسے بولی راہیں آیا۔ ساڈے جنے بزرگاں نے اسلام دی تبلیغ کیتی، اوہناں پنجابی وچ نہ صرف شاعری راہیں رب دے احکامات لوکائی تک اپڑائے، بلکہ پنجابی ادب نوں اوہ گراں قدر سرمایہ وی عطا کیتا، جیہدی مثال کسے ہور تھاں نہیں لبھدی۔ انگریز اس سازش وچ افسر شاہی تے اس ویلے دی اشرافیہ دی مدد نال کامیاب ہویا۔ فیر جدوں ونڈ ویلا آیا تے ایہو تفریق مذہبی لڑائی دا سب توں وڈا جواز بنی۔ مسلم سکھ فسادات ہوئے، لکھاں پنجابی مارے گئے۔ اوہ بربادی لتھی جیہدی مثال دنیا وچ کسے وی قوم دی تاریخ اندر نہیں لبھدی۔ ایہہ اوہ سازش سی جیہنے پنجابی بولی نوں ہمیشہ ہمیشہ لئی ختم کرن دا چالا کیتا، پر رب نوں کجھ ہور ای منظور سی۔ بھلا اوہ بولی کیویں مر سکدی اے جیہڑی اوہدے نیک بندیاں دا ذریعہ اظہار رہی ہووے؟ اس بولی نوں گرمکھی تے شاہ مکھی اندر ونڈن دی کوشش کر کے وی ختم نہیں کیتا جا سکیا۔ ونڈ مگروں جیہڑی بیوروکریسی پنجاب دی حاکمی دا حصہ بنی، اوہنے 90 توں 95% لوک یورپی مہار نال تعلق رکھن والے سن۔ ایہہ اوہ بیوروکریٹ سن جنہاں نوں ہمیشہ پنجابی بولی توں نفرت سی، جنہاں دا تعلق موجودہ پاکستان نال سی۔ اوہ اپنے آپ نوں انگریز سمجھدے یا فیر اجیہی نسل گرداندے جیہدا بہن اٹھن رہن سہن وی ہر طرح مغربی سی۔ اس افسر شاہی نے پنجابی بولی نوں مار مکاون لئی نصاب دا حصہ نہ بنن دتا۔ ایہدے نال نال ابتدا وچ ہی سرکارے دربارے پنجابی بولی تے پابندی لا چھڈی۔ فیر ساڈیاں عدالتاں، جیہڑیاں اج وی انگریزی غلامی دا اک روپ پیش کردیاں نیں، اوہناں وچ پنجابی بولن چالن اتے غیر اعلانیہ روک ٹوک لائی گئی۔ اوس ویلے میرے برخوردار سہیل احمد عزیزی دے نانے ڈاکٹر فقیر محمد فقیر نے پنجابی بولی نوں بچان دی تحریک شروع کیتی۔ اوہناں اپنی ماں بولی دے تحفظ دا بڑا مل تاریا۔ میں سمجھدا ہاں کہ جے ڈاکٹر فقیر محمد فقیر نہ ہوندے تے فیر شاید پنجابی بولی ساڈے تیکر اپڑدے اپڑدے اپنا وجود گوا لیندی۔ اس مگروں مسلسل پنجابی تحریکاں جاری رہیاں، جنہاں وچ 70 دے دہاکے وچ میں آپ شامل ہویا۔ فیر سانوں مشتاق بٹ ہوراں دے روپ وچ پنجابی آگو میسر آیا، جنہاں پہلی واری مال روڈ اتے پنجابی دے حقاں لئی اک وڈا جلوس کڈھیا۔ مشتاق بٹ مگروں اس تحریک نوں پنجابی آگوآں دے نال رل کے جاری رکھیا گیا تے اج رب تعالیٰ دا لکھ لکھ شکر اے کہ نہ پنجابی بولن تے پابندی اے، نہ پنجابی رہتل دے خلاف کوئی مائی دا لال کھل کے گل کر سکدا اے۔ اج پنجاب نوں اوہدیاں علامتاں، اوہدا کلچر تے اوہدی بولی واپس مل رہی اے۔ ایہہ گل ضرور اے کہ پنجابی بولی دے خلاف سازشاں کرن والی افسر شاہی تے کجھ سیاسی گماشتیاں دی سرپرستی وچ بہت متحرک نیں۔ خوشی اس گل دی اے کہ اج دا پنجابی پہلے نالوں کتھے زیادہ مضبوطی نال اپنی بقا دے مورچے تے کھلوتا اے۔ سجنو تے مترو، 21 فروری دا دیہاڑ بہت قریب اے۔ ماں بولی دے اس دیہاڑ نے ہمیشہ ساتھوں سوال کیتا اے کہ جد پوری دنیا اپنی اپنی بولی دا دن مناندی اے، اوس ویلے پنجابی اپنی بولی بارے کی سوچدا اے تے کی بولدا اے؟ اسیں ہر واری اس دن نوں پنجابی بولی دی عظمت تے رہتل دی اچی شان نال جوڑیا اے۔ اس ورھے ماں بولی دا جگت دیہاڑ رمضان دے مقدس دناں وچ آ رہیا اے۔ اسیں سب سجن متر 21 فروری نوں ایہہ وعدہ کراں گے کہ اسیں اپنی بولی نوں نصاب دی بولی بنا کے اوہناں سب سازشاں تے ماضی وچ ہون والیاں غداریاں دا بدلہ لینا اے، جنہاں دا مقصد پنجابی نوں ختم کرنا سی۔ اسیں پنجابی بولی نوں اپنیاں آؤن والیاں نسلاں تک اپڑانا اے، جیہڑیاں دیس پنجاب دیاں حقیقی وارث ہون دے نال نال اپنی پہچان تے پچھوکڑ نال ساڈے توں کدھرے ودھ جڑیاں ہوئیاں نیں۔ سجن پیاریو، اس دعا نال اجازت دیو کہ رب سچا پنجابی بولی نوں اچا مقام دیوے، ایہدے لئی گل بات کرن والیاں دے مقدراں وچ خوشحالی تے کامیابی لکھے۔ ساڈی بولی تے رہتل دے خلاف سازشاں کرن والے بدبخت بجوآں نوں نشانِ عبرت بنائے۔ 21 فروری نوں ساڈی آواز وچ آواز رلاؤ تے دنیا نوں دسو کہ دیس پنجاب دے واسی اپنی بولی تے رہتل دے محافظ ہون دے نال نال ایہدی پہچان اتے وی مان کردے نیں۔ رب کرے ساڈے دیس دی شان دا شملہ ہمیشہ اچا روے تے دیس پنجاب دے واسی ہمیشہ اپنی انکھ تے ہوند دے نال زندہ تے سلامت رہن۔ ڈھیر دعاواں دے نال اجازت دیو۔ فیر ملاں گے تے وچار وٹاندرا کراں گے۔ اج لئی اینا ای۔ رب راکھا۔